هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا نگاہ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی صاحبوں اور عزیز ساتھیوں، اج دا پروقار اجتماع اور پروگرام جس کے اندر تسی حضرات بڑے ذوق اور بڑی محبت دے نال باوجود موسم دی شدت دے اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو، مالک دے حضور درد دل نہ اے دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو بھی شرف قبولیت نال ہم کنار فرمائے، اور ساڈے اس مل بیٹھن نو اللہ ساڈے سارے دی نجات دا ذریعہ اور سبب بنائے۔ دنیا دے اندر بڑے بڑے جلیل القدر عظیم الشان انسان پیدا ہوئے بھی نے اور قیامت تک ہوندے بھی رہن گے، لیکن اللہ ذوالجلال والاکرام نے ساری اولاد آدم جو شان اور مقام انبیاء علیہ السلام نو عطا فرمایا، اور پھر سارے انبیاء خصوصاً آمنہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ کو رب العالمین نے جو منصب اور مرتبہ عطا فرمایا، ساڈا ایمان ہے وہ کسی اور دے حصے چ نہیں آیا۔ انبیاء اور رسول دنیا تے تشریف لے آندے رہے، لوگاں نو اللہ دا پیغام سناندے رہے، رسم دنیا کوئی کسی دی سوال حیات لکھدا ہے، حالات زندگی لکھدا ہے، او دی ابتدا کردا ہے، انہیں فلاں جگہ تو پڑھے ہے، فلاں جگہ پڑھاندا رہا، فلاں شہر اندر، فلاں کالج اندر، فلاں یونیورسٹی اندر،
اور زیادہ تھوڑا جا اگے جائے گا تے لکھے گا کہ فلاں پنڈ چ پیدا ہویا ہے، فلاں تاریخ نو پیدا ہویا ہے. زیادہ تو زیادہ او دی پیدائش تو لے کے ابتدا کرے گا، او دی وفات تے جا کے انتہا کرے گا. میں قربان جاواں پیارے مصطفیٰ علیہ السلام نو اللہ نے وہ شان اور مقام عطا فرمایا کہ آپ دی سیرت دا آغاز، آپ دے تذکرے تے چرچے آپ دے دنیا تے آن تو بھی پہلا ہو رہے نے. حضور اجے دنیا تے تشریف لے آئے نہیں، آپ دے تذکرے پہلیاں کتاباں اندر، آپ اجے دنیا تے آئے نہیں. حضور دا ذکر تورات اندر، آپ دا ذکر انجیل اندر، نبی پاک دا ذکر زبور اندر. یا انج کہہ لو ایک جلسہ، ایک اجتماع منعقد ہوتا ہے، او دے اندر جماعت دا کوئی بزرگ، کوئی عالم دین، کوئی شیخ الحدیث، جماعت دا امیر، او بطور خصوصی مہمان دے اللہ دے فضل و رحمت دے نال انہوں بنایا جاتا ہے. اس اجتماع دے اندر جتنے بیانات کرنے والے عوام الناس جو لوگ ہوندے نے، ہر آنے والا آندا ہے کہ آخر تے خطاب فلاں حضرت صاحب دا ہوئے گا، آخر تے بیان فلاں شیخ صاحب دا ہوئے گا، آخر تے بیان امیر محترم دا ہوئے گا. میں قربان جاواں انبیاء آندے گئے تے لوکاں نو دس دے گئے کہ آخر تے ایک نبی آن والا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم. آؤ اس محبوب پیغمبر علیہ السلام دا تذکرہ رب العالمین دا قرآن تے کرتا ہی کرتا ہے. حضور دی آمد تو پہلا آپ دے چرچے تے تذکرے آپ دے اللہ نے دنیا تے فرما دیتے نے. آؤ قرآن دے الفاظ تے توجہ کرنا. رب العالمین دے بڑے پیارے تے بڑے برگزیدہ نبی سیدنا جناب عیسیٰ علیہ السلام آپ دنیا تے تشریف لے آئے. قرآن نے تذکرہ فرمایا، اپنی قوم نو واضح خطاب بیان سنا رہے تے فرما رہے تے کہہ کی رہے. فرمایا وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ. جانتے ہی ہم ٹھیلے جو ہو گئے. اچھا وہ انصار باجبہ کہہ رہے سی قرآن بہتا پڑھے تھے. میں سوچن دیا سر بھئی یاسین شروع کر دیا الہ تور جاؤں دے تسی بھی ٹور جو. اللہ تو آنو اپنی رحمت نال سارے آنو اپنی حفظ و امان سے رکھے. اللہ تو آنیا محنتہ محبتہ قبول فرمائے. ساڑھے پائے سی شان عثمان ساڑھے محترم چوری صاحب اللہ دی توفیق نال ٹیلو صاحب چیئرمین صاحب اور اینا دے احباب رفقہ مسجد دے امام خطیب مولانا نسیم صاحب حافظہ اللہ ماشاءاللہ تو سب ایک اب بچیاں نو انعامات لے رہے نے قرآن پڑھے ہیں. اللہ انہا بچیاں نو بہترین صدقہ جاریہ بنا دے. اللہ اس کارنو اپنی رحمت نال پنڈ والے واسطے بنان والے واسطے اللہ انہوں بہترین صدقہ جاریہ بنا دے. توجہ میرے وہاں رکھے آدھے. میں انشاءاللہ تو آڑا بہتا وقت نہیں لواں گا، جلدی جلدی اپنی بات کو اختتام دی طرف لے جاواں گا. مولانا محمد راشد حفظہ اللہ اور حضرت حافظ شاہد شبیر صاحب حفظہ اللہ تو انہوں بڑے پیارے پیارے ماشاءاللہ بیانات سنائے نے. اللہ علماء بیان کرنا اور دوسرا حضرات دا سماعت فرمانا اپنے دربار اندر قبول فرما لے. غور کرے آجے قرآن دے الفاظ دے. اللہ ذوالجلال فرمان دے نے وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ وَإِذْ قَالَ عِيسَىٰ ابْنُ مَرْيَمَ
یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد فلما جاءهم بالبينات قالوا هذا سحر مبين. ترجمہ کیے غور کرے آتے. وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مَرْيَمَ جناب عیسیٰ ابن مریم علیہ السلام تشریف لے آئے. اپنی قوم نو بات فرما رہے نے، بیان فرما رہے نے، خطاب فرما رہے نے. اتاندا گیا اللہ اللہ نبی میرے دا حوصلہ گالیاں سن کے بھی مسکراؤندا رہیا. سونیو تہاڈی عظمت تو صدقے آپ نو موقع مل گیا. ہن حضور علیہ السلام نے اس نوجوان نو مخاطب آپ فرماندے نے یا غلام، اوے کاکا، او منڈیا، اے بچیا، اے پترا، یا غلام اے نوجوان، کل سمجھ آ گیا، کل لا الہ الا اللہ. جے پتہ لگ گئی تے پترا پھر لا الہ الا اللہ پڑھ لے. سبحان اللہ سبحان اللہ. آمنہ دلال علیہ السلام دی ذات گرامی اے دعوت دیتی نا تے اے نوجوان اپنے باپ وال اکھاں اکھاں دے اشارے وال ویندا ہے. جویں بندہ پوچھدا ہے نا اکھاں اکھاں وچ بھئی کی کراں اے کی کہن ڈے نے، باپ وال اشارے کے نال نہ پوچھدا ہے اے کی کہہ رہے نے تے مینوں کی کرنا چاہیے تے قسمت دی گل لینا. باپ کہن لگا اتے ابو القاسم، اور میرے بیٹے جویں آندے نہیں اوویں ہی من لے، جویں آندے نہیں اوویں ہی من لے. بلکہ میں تے اس طرح کہا کرنا وا آندا اتے ابو القاسم. پتر جدو ایڈے وڈے جی گھر آئے ہون پھر انہاں نو خالی نہیں موڑی دا، پھر انہاں نو خالی نہیں موڑی دا. جویں آندے نہیں من لے. یہ نوجوان آندا اشہد اللہ الہ، پڑھ لو لا الہ. وہ مرنے پیا پڑھی جاندا، تسی چاہندے جی نہیں پڑھدے لا الہ. کلمہ پڑھدا قسمت دی گل ہے صحابے والیو. ادھرو کلمے دے حرف پورے ہو گئے، ادھرو زندگی دیاں ساواں پوریاں ہو گئی. ہن نبی علیہ الصلوۃ والسلام صحابہ نو فرمایا، آپ فرماتے نے کفن دفن دا انتظام کرو. آپ دے گھروں نکلے، آسمان وال نگاہاں اٹھائیاں نے تے فرماندے نے الحمدللہ الذی انقذہ من النار. ساریاں تعریفاں اس رب واسطے نے جن نے اس نوجوان کو جہنم دی اگ تو بچا لیا ہے. میرے بھائی میرے برادر، میں عرض کر رہا ہوں پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ اجے دنیا تے تشریف نہیں لے آئے. آپ دے چرچے تے تذکرے اللہ ذوالجلال نے پہلے ہی فرما دیتے. اور ساڈا ایمان ہے ہر نبی بڑی عظمت والا، بڑی عزت والا، بڑے شان والا، اعلیٰ مقام تے منصب والا. تورات انجیل زبور آسمانی کتاب انہاں دا مرتبہ تے شان اپنی جگہ پر. جو اللہ نے
مصطفیٰ نو تے قرآن نو عزت دیتی ہے کائنات وچ کسے اور دے حصے چ آئی اور صاحب دل نے کیا الف 1,24,000 وچوں الف یہ بات ٹھیک ہے یہ خوشی کو بند رکھو الف 1,24,000 وچوں تے ساڈے نبی دا شان کچھ ہور الف 1,24,000 وچوں تے ساڈے نبی دا شان کچھ ہور ملی موسیٰ تورات انجیل عیسیٰ اے پرشان قرآن کچھ ہور لیکچرار ہزاراں جہان اندر لیکچرار ہزاراں جہان اندر اے پر حدیث بیان کو جو موسیٰ گئے کوہ دور سمسام اے پر موسیٰ گئے کوہ دور سمسام اے پر اوپر فلکاں دے جانا کو جو محمد صلی اللہ جتھے تیرے محبوب پیغمبر لیٹے ہوئے انہاں دے روضہ پاک تے کروڑوں رحمتاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشاں نازل فرمانا جناب عیسیٰ علیہ السلام تشریف لے آئے نبی پاک علیہ السلام دی آمد دا تذکرہ فرما رہے ہیں اور میں قربان جاواں سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام رب دا گھر بنا دیتا ہے بیت اللہ دی تعمیر تکمیل تک پہنچ گئی تے دوویں پیو پتر بنانا نے ایتھے اسی آنے فلانا بندہ بھی بڑا خوش نصیب ہے آپ بھی نمازی ہے وہ دے پتر بھی بڑے نمازی نے اولاد بھی ہوتی نمازی ہے آپ بھی عالم دین ہے بیٹا بھی عالم دین ہے آپ بھی حافظ قرآن ہے بیٹا بھی حافظ قرآن ہے آپ بھی خطیب ہے بیٹا بھی خطیب ہے اور قربان جاواں اس جوڑے دی عظمت دے کیا کہنے جیڑا پیو بھی نبی ہے پتر بھی نبی گھر بن گیا رب دا اللہ سارے نو بیٹھنا نصیب فرمائے آمین تے کہہ دے اور یہ جان جو مہنگائی تے نہیں پہنچی ہو آمین کہہ دو جے قبول ہو گئی کہ پیسے بھی رب آپ پہ انتظام کر سکے نبی علیہ السلام نے فرمایا خلیل اللہ نے جڑی آواز دیتی ہے نا تے رب نے سنائی تے قیامت تک جن نے سن کے لبیک آکھیا ہے نا انہیں جانا ہی جانا ساڑھے جو پتہ نہیں کنے آکی ہے کیڑا ستا ہی رہ گیا تے جے لبیک آکھی ہے تے پھر ہر حال حاضری ہونی آنے ایک وڈیری جی ماں بیت اللہ کا طواف کرن نہیں ہے کدی بہ جاندی ہے تھک کے بہ جاندی ہے پھر ٹر پیندی ہے پھر بہ جاندی ہے پھر ٹر پیندی ہے کون کو ٹھیلو صاحب رگا بندہ سی سیانا انہیں آکھیا ماں جی ٹریا تواڈے کول نہیں جاندا تے نہیں سی آونا تانوں پتہ ہے اسی بزرگاں نوں خیر نال کھاندے بھی ادوں ہی ہیں عمرے تے یا حج تے بھئی جاؤ اللہ دے سپرد بچ گیا تے آ جا نہیں تے مکے نالوں چنگی زمین کیڑی ہو جائے گی ماں جی ٹریا تواڈے کول نہیں جاندا تے نہیں سی آونا تے ماں آندی ہے ٹھنڈا حکم بھر کے نا ماں آندی ہے وے پترا ہوئے کیڑے ویلے لبیک کہہ بیٹھی ہیں
اور کیڑے ویلے لبیک کہہ بیٹھیا جانا تے پینا ہی سی حاضری تے دینی پینی سی میرے بھائی میرے برادر کعبۃ اللہ تے مسجد نبوی کیڑا مسلمان ہے جدا دل نہیں کرتا میں بیت اللہ جاواں مدینے پاک جاواں اللہ سارے نو لے جائے اور مولا نے اپنی محبت دا اپنے ذوق دا یہ اظہار فرمایا اللہ مدت گزری سکھ دیا اللہ مدت گزری سکھ دیا جوگی سانگ بنان نو جی کر دے تیرے گھر دے دوالے تیرے گھر دے دوالے نس نس کے میرا پھیریاں پان نو جی کر دے اللہ تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں تیرا گھر ویکھاں تیرا در ویکھاں تیرے در وچ رکھ رکھ سار ویکھاں جتھے ایک نماز دی لکھ بندی اوتے عمر نگان نو جی کر دے جتھے ایک نماز دی لکھ بندی اوتے عمر نگان نو جی کر دے صفا مروہ تیرے شاعر نے صفا مروہ تیرے شاعر نے انہاں دوواں وچ منگیا اے شاعر نے منگیا کی ہے اما حاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کر دے اما حاجرہ وانگوں بے صبری نال پھیریاں پان نو جی کر دے میرے ربا لکھاں پاپ کما بیٹھا حج کر کے شرمندہ مندڑے چج کر کے اور پلہ چک کے کعبے دے پلہ چک کے کعبے دے سینے تو سینہ نال لگان نو جی کر دے اللہ دا گھر بیت اللہ بنا لیا اللہ سب نو نصیب فرما دے رہی گل مدینے دی بھئی اے نہ آکے مکہ مکہ ہی کر دے اور مدینے نہ والا تہاڈا کی تعلق سانو تے مدینے نال بھی اتنا پیار ہے جدوں کنداں دسن مدینے دیاں جدوں کنداں دسن مدینے دیاں تیواں ساریاں ٹھر دیاں سینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں دلوں حسد بغض تے کینے دیاں واوا رگڑ مجائیاں ہندیاں میں ہر پاپی دل دیاں تو کے کیا خوب صفائیاں ہندیاں میں ارمانیوں قرآن دیو اللہ دا گھر بیت اللہ بن گیا دونیں پیو پتر کھڑے میں اپنے مالک دے سامنے دعا کر دینے ربنا وبعث فیہم ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک واہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں آج اسماعیل تے خلیل اے دوویں پیو پتر دعا مانگ دینے پہ اللہ گھر اساں بنا دیتا خطیب تو دے دے سبحان اللہ گھر اساں بنا دیتا امام تے خطیب تو دے دے تے رب فرماندے ہون گے پیارے خلیل
خطیب مقامی چاہیے کہ بیرونی چاہیے؟ اللہ انہاں دے وچ چاہیے، انہاں دے وچوں چاہیے جو مقامی رہن والا بندہ حالات جاندا ہے، باہروں آن والا جاندا نہیں۔ انہاں دے وچوں مینوں خطیب امام چاہیے۔ پھر رب نے دیتا کون؟ محمد صلی اللہ علیہ وسلم، کروڑوں بار صلی اللہ علیہ وسلم، اربوں خربوں بار صلی اللہ علیہ وسلم۔ اللہ الجلال نے مصطفیٰ علیہ السلام نو مبعوث فرمایا۔ جناب عیسیٰ علیہ السلام دیا بشارتاں دا نتیجہ جناب خلیل اللہ علیہ السلام آپ دیا دعاواں دا ثمرہ، آپ دیا دعاواں دا نتیجہ۔ اور پیارے پیغمبر علیہ السلام نو پوچھیا گیا اللہ دے پیارے نبی جی تہاڈی نبوت تہاڈی ختم نبوت دے بارے آپ نو کیویں کدوں پتہ لگا آپ دی نبوت اور رسالت دا؟ فرمایا اجے آدم علیہ السلام دی مٹی پانی تے مٹی دے درمیان سی جدوں اللہ دے علم وچ میں خاتم النبیین سبحان اللہ کاف کن دیا منزلاں پہلی ایسن کاف کن دیا منزلاں پہلی ایسن تے جدو میرے محمد دی لوئی ہوئی سی رب نے لکھ دیتا ختم رسالتاں دا رب نے لکھ دیتا ختم رسالتاں دا تے مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا سارے جہان دا چن بن کے آیا سارے جہان دا چن بن کے وچ بائبل جس دی پیش گوئی ہوئی سی سم زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی حضور علیہ السلام آپ اجے دنیا تے تشریف نہیں لے آئے ذکر آپ دا تورات اندر حضور اجے آئے نہیں ذکر انجیل اندر حضور اجے آئے نہیں دعاواں خلیل اللہ دیاں حضور اجے آئے نہیں بشارتاں جناب عیسیٰ علیہ السلام دیاں اور حضور نو اللہ نے منصب تے مرتبہ عطا فرمایا کہ پھر اللہ ذوالجلال نے اس آخری نبی نو دنیا تے بھیجن دا ارادہ فرما لیا اور قربان جا نبی علیہ السلام فرما دے نے پوری دنیا چو مشرق تو مغرب شمال تو جنوب پوری دنیا چو اللہ نے عرب دا انتخاب فرمایا کتھوں دا عرب دا اور میں کہا کرنا پتہ نہیں انہاں کالے پتھراں دیاں کی خوبیاں سن رب نے کعبہ بنوایا تے اوتھے اپنا آخری نبی بھیجے ہے تے اوتھے پوری دنیا چو عرب دا انتخاب سارے عرب چو مکے دا انتخاب سارے مکے چو بی بی آمنہ دے گھر دا انتخاب سبحان اللہ حضور دنیا تے تشریف لے آن لگے نے بی بی آمنہ دا ایک خواب بھی بعض روایات دے اندر ہوتا ہے ماں جی فرما دیا نے میرے جسم جو ایک نور نکلے ہے جن نے سارا جہان روشن کر دیا اور واقعی میرے محبوب پیغمبر دی نبوت نے سارا جگ روشن کر دیا حضور دی آمد تو پہلا اندھیرے ہی اندھیرے شرک دے اندھیرے بدعات دے اندھیرے خرافات دے اندھیرے اللہ دیا نافرمانیاں دے اندھیرے
ان تمام اندھیریاں چوں آمنہ دے لال علیہ السلام تشریف لے آئے. آپ نو رب العالمین نے توحید و سنت دا چراغ بنا کے بھیجے. اور قرآن دے اندر اعلان فرمایا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا. پیارے پیغمبر علیہ السلام دی اساں تانوں شاہد بنایا، بشیر بنایا، نذیر بنایا، داعی اللہ بنایا. اور محبوب سونےو اساں تانوں کائنات واسطے سراج منیر بھی بنایا ہے. اور واقعاتاً پیارے پیغمبر علیہ السلام آپ سراج منیر کیسا چمکدا چراغ بن کے آئے، کیسا بہترین چمکدا چراغ تے سورج بن کے آئے. قربان جاواں صاحب دل نے اپنی محبت و عقیدت دا کیمرہ فٹ کیتا تے آتا ہے سونے نبی دا چہرہ 14ویں دے چند وانگوں. ماں جی عائشہ فرمایا کر دیا سن ایک سورج آسمان دا ہے ایک سورج میرا ہے. لنا شمس وللآفاق شمس، ایک سورج آسمان دا ہے ایک میرا ہے. آسمان دا سورج فجر تو بعد چڑھتا ہے تے مغرب ویلے ڈوب جاتا ہے. جیڑا میرا سورج ہے اور راتاں نوں بھی چمکدا رہندا. سونے نبی دا چہرہ 14ویں دے چند وانگوں، کالیاں نے زلفاں لٹکن ریشمی کمند وانگوں. منہ سی مٹھاس والا آسیاں دی آس والا، منہ سی مٹھاس والا آسیاں دی آس والا، حسن دی پیاس والا شربت سی کھنڈ وانگوں. حیا دیاں کانا دوویں، حیا دیاں کانا دوویں، اوپر کمانا دوویں، تیوڑی بغیر متھا سی دند کھنڈ وانگوں. لباں سی کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں، لباں سی کٹائیاں ہویاں نالی ملائیاں ہویاں. لمی تے پاری داڑی دادے پابند وانگوں. اور نک تلوار سونا رخسار گلنار سونا، نک تلوار سونا رخسار گلنار سونا. موتیے دی طاقت کیے چمکے جو دند وانگوں. پیارے پیغمبر علیہ السلام آپ دنیا تے تشریف لے آئے نے. میرے پاک پیغمبر علیہ السلام نے وہ سارے دنیا دے اندھیریاں نو نبوت دی روشنی نال منور فرمایا. اور قرآن نے فرمایا نا، فرمایا محبوب پیغمبر جی اعلان فرما دیو ہو والذی پاسا فی الامیین، اساں رسول بھیجیا ان پڑھا دے اندر، جاہلاں دے اندر، گمباراں دے اندر. اور مکے دے اندر جہالت اینی سی، میں ایک سیرت دی کتاب سے پڑھیا پورے مکے صرف 17 یا 18 بندے سن جیڑے کو ماڑا موٹا لکھنا جانتے سن. صرف جہالت ہی جہالت.
اینا جہالت دیاں اندھیر نگریاں اندر اللہ فرماندے نے ہو والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِکْمَةَ۔ تین ذمہ داریاں اللہ نے اپنے محبوب دیاں لگائیاں نے، قرآن دی آیتاں پڑھ پڑھ کے لوگاں نو سنائے، کتاب و حکمت دا علم سکھلائے، اور انہاں دے دلاں نو بتاں دیاں پلیدیاں تو پاک تے صاف کر دے۔ ساڈا ایمان اور ساڈا عقیدہ ہے کہ محبوب پیغمبر نے تینوں ذمہ داریاں 100% تو بڑھ کے اللہ دی توفیق نال ادا فرمائیاں، اور رب العالمین نے جو محبوب دی ذمہ داری ڈیوٹی لگائی دین دے مسئلے اندر، اسلام دے مسئلے اندر، قرآن دے مسئلے اندر، حضور نے لوگاں دے دلاں نو ایسا پاکیزہ کیتا، ایسا پاکیزہ کیتا، کل دے چور تے ڈاکو تے راہدر آج مصطفیٰ دیاں جتیاں چکنا اپنے واسطے باعث سد افتخار سمجھتے ہیں۔ ایک ایڑا فرمائشی پروگرام، ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے، ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے، کہندے پانی پیو پن کے نالے مرشد پڑھیو چن چن کے، ایک آمدناواں دی گالے پہ راضی ہونے سن سن کے، کہندے پانی پیو پن کے نالے مرشد پڑھیو چن چن کے، اس چن کے جے مرشد پڑھیا، اساں چن کے جے مرشد پڑھیا، جیدہ سب نالو اچا ستارہ ہے، ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے، جیڑا لڑ اس دے لگ جاوے، جیڑا لڑ اس دے لگ جاوے، انہوں ملنا عجب نظارہ ہے۔ لوکی مرشد پڑھ دینے چھوٹے، کوئی تحصیل دا کوئی ضلع دا کوئی ڈویژن دا، ہاں ساڈا تے چھو ہی نہیں پڑھیندا، پنجابی جی چھو ہی نہیں پڑھیندا، اور لوکی مرشد پڑھ دینے چھوٹے، ساڈا چھوٹیاں نال تے جوڑ نہیں، ساڈا مرشد کملی والا جد جیا جگ وچ ہور نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ۔